تیاری دے اندر کوئی کسر دا نہیں رہ گئی حضرت زینب نے پردے دیار وچھیا حضرت زینب نے دیا کھینے کچھ سواریاں پلان خالی نے کچھ سواریاں دلتے پلان اینے بمیرا ایک بجراوے سواریاں خالی کیونے امام حسین فرماتے نے میری بہنے ایک دن میں دسنا چلا جدو امیر زندہ ہوتے او تو بہنا سواریاں اے پلان والیاں دکھیاں جاندیاں نے جدو امیر قربان ہو جاندے او تو بہنا بغیر پلان سواری دکھی جاندی ہے سامعین کرام جدو حضرت علی اکبر بھی تیار نے علی اصغر بھی تیار نے سامعین کرام علی اصغر کا پگوڑا تیار ہے حضرت سکرا کہندیاں نے بابا میں کیوں نہیں جا سکتی بابا ویر علی اکبر بھی جا رہا ہے بابا میرا ویر علی اصغر بھی جا رہا ہے بابا میں کیوں نہیں جا سکتی حضرت امام حسین فرماتے نے سکرا اللہ دی رضا بھی ہے تیرے پاپے دی رضا بھی ہے میرا بھائی ذرا غور کرنا حضرت سکرا رضی اللہ تعالیٰ میرا بھائی حضرت امام حسین جدو ساریاں تیاریاں کر دیاں نے اپنے امی دے حجرے نو جدرا بار آوے شالا کسی دے ماں دا کر بدنا ہوئے اپنی ماں دے حجرے نو جدرا مارے آئے حسین کسی بولے کہندہ گلی گلی بلی میں باپ بیٹی دی شادی کرتا ہے جدو بیٹی نو الوداع کرتا ہے باپ دیا چیخاں نکل جاندیاں نے ماں دیا چیخاں نکل جاندیاں نے کہندیاں نے ساڈا جگر ساڈے تو جدا اور لگے میرا بھائی ذرا حسین دے جگر والو تکنا اج پتہ میں سکرا نو چھڈ کے جا رہا واپس حضرت حسین حضرت سکرا کے جوڑ لڑ
روندی رواں رانو یاد کر کے کرا دی کس دے نال پیار بابا کدے اسرے دے چھڈ چلیا ایتھے کون میرا غم خار بابا روندی رواں رانو یاد کر کے کرا دی کس دے نال پیار بابا چکی جاواں گی جائے نماز تیرا کر لے لو سبحان بابا سواریاں تھوڑیاں نے مینوں نوکراں دے نال شمار کر لو سامنے کرام حضرت امام حسین جدو اپنی بیٹی نو فرمایا بیٹی آخری بار اپنے اکبر نال پیار کر لے اپنے علی اصغر نال پیار کر لے جے دل دے اندر اشعار رسول دا درد ہے تے میرا جملہ سن جے دل دے اندر آلے بیت دی محبت دی میرا جملہ سماعت کر میرا بھائی حضرت سغرا پنگوڑے دے نیڑے ہاتھ کیتے نے ہاتھ پیچھے کر دے نی سغرا ہاتھ پیچھے کیوں کیتے نے سغرا ہاتھ پیچھے کیوں کیتے یہ دل وچ محبت دے جملہ سنی مولوی شہید لکھ دے حضرت سغرا کہندیاں نے بابا مینوں بخار بڑا ہے میرے ہاتھ بڑے گرم نے بابا میں گرم ہاتھ علی اصغر نو لاویں علی اصغر روے نا تقدیر کہندی نے سغرا اور تے گرم ہاتھ سغرا علی اصغر نو بجانی پئی ہے اجے تے اصغر نے کربلا دی گرم لو جھلکے اجے تے علی اصغر نے حرمت دا تیر کھڑا ہے سامنے میرا جتے کھلو گے علی اکبر اپنی بہن سغرا نو ملے حضرت سغرا اس جگہ تے ریت دی زمین میرا بھائی علی اکبر دے اوتھے قدماں دے نشان لگ گئے اوتھے سواری دے قدماں دے نشان لگ گئے حضرت علی اکبر چلے گئے حضرت سغرا آندیاں نے جتھے بھرا دے نال کھلو کے پیار کیتا اوتھے قدماں دے نشان لگے نے سغرا قدماں دے نشان وچوں ویندیاں نے کدی بھائی دی سواری دی گڈو غبار روندیاں نے میرا بھائی ہوا چلی ہے ریت دے بڑے قدماں دے نشان مٹ گئے سغرا کربلا دے طرف نو کر کے کہندی مٹ گئے قدماں دے نشان وزیرا مٹ گئے قدماں دے نشان وزیرا میری آنکھاں لاون ساون ویکھ کے دھرا
حضرت سورہ کہتے ہیں دیگر ویلا کڑیاں اپنے ویر کھڑاون دیگر ویلا کڑیاں اپنے ویر کھڑاون سمجھ بھراوا موئی میں تو اپنے ویر لکا سامنے کرام 10 محرم دی رات حضرت امام حسین نے اپنے یاراں نوں اکٹھا کیتا سالہ یار لبن دے حسین دے یاراں ورگے لبن فرمایا علی اکبر اے چراغ بجھا دے انہاں یزیدیاں دی دشمنی میرے نال میرے یاراں تسی ٹر جاؤ چراغ بجھایا خیمے دے اندر کھڑ کھڑ دی آواز آئی فرمایا علی اکبر چراغ جلانا چراغ جلایا فرمایا چراغ جلا دیکھئے کون ٹر گیا جب چراغ جلایا جڑے دور بیٹھے آنے ہوئی نیڑے آ گئے حسین اج تے ٹر جانا ہے مر دے اساں نے اج بھی جانا ہے پر سانو دس تے صحیح آؤ کوثر نے تیرے نانے دے سامنے کیڑا بول ہے سامنے کرام 10 محرم دی صبح قربان جدو شروع ہوئی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ کو آپ کے نتیجے بھانجے صحابہ کرام باری باری قربان ہو رہے ہیں یزیدیاں آواز آئی حال میں مبارز حسین کو بچ کے جو بھی کرتے علی اکبر 18 سالہ دا جوان آج 13-18 سالہ دا جوان پتر لوگ کہندے نے روندے کیوں تیرا 6 مہینے دا بچہ پانی منگے تو پانی دے بدلے تیر دے میں کھڑے دے کی میں اکھا دے دران سنے دے بھائی علی اکبر کہتے نے بابا میں نو اجازت دے وہ میرا بھی دل کرتا ہے نانے کی دین تم بھی قربان ہو جائے 18 سالہ دی جوانی سامنے کرام علی اکبر تیار ہو رہے اے ساڈی دنیا دی ایک روٹین ہے جدوں بھائی جان لگدا ہے جدوں ویر جان لگدا ہے بھیڑاں دی برات تیاری کردیاں نے حضرت سکینہ علی اکبر دی جُتی صاف کردیاں ہوئیاں نے تلوار صاف کردیاں نے کہندے نے ویرا بیڑا دا حق ہوندا ہے جدوں بھرا جان لگے اودوں تیاری بھراواں دی بھیڑاں کرنی ہوندی ہے حضرت ایک تے صحیح بھرا جان اوتے لگا ہے جدوں واپس آنا حضرت علی اکبر گھوڑے تے سوار میرا بھائی میرے ویج دی الفاظ نہیں جڑے الفاظ دے نال میں علی اکبر دی شہادت بیان کراں گھوڑے تے سوار ہوئے میرا بھائی اس حسین دا جگرا ویکھ اج پتر جان لگے پچھڑے پترا کدوں آنا ہے حسین پتر نوں گھوڑے تے سوار کردا وے
میرا بھائی امام حسین جدو جا رہے ہیں یزیدی کتے کہندے نے او یار اے حسین کے پتر کے گھوڑے دوڑائیں آج سوچنا اے معاملہ تیرے نال بڑھدا نہیں ہوندا تیرا جوان پتر تیرے پتر کے کوئی گھوڑے دوڑانا تین کی ہونا امام حسین جدو ایک پاس گئے کے گھوڑے تجھے پاس گئے کے گھوڑے امام حسین نے تلوار کٹی یزیدی کتے دوڑ لا گئے فرمایا بیٹا کتنے آنکھ کمزور جی آواز ماری بابا میں تھیا حسین اپنے بیٹے نے ڈول گئے آکھیا بیٹا کوئی عرض ہوگی اپنے پیو نو دس دے تیرا باپ میری تمنا پوری کر سی آکھے بابا میری رکھی عرض ہوئے میں اپنی بہن سغرا نال وعدہ اپنی بہن سغرا نال بابا وعدہ کر کے آیا تھا کہ سغرا میں تینوں لینے آواں میری بہن میرا انتظار کر رہی ہے میرا بھائی علی اکبر امام حسین فرماندے نے بیٹا ذرا تصور کرنا آخر بیٹا میرے گل وچ باواں پا جوان پتر اٹھا کے خیمے کی طرف جا رہے ہیں مورخین لکھ رہے نے شہادت کا گاہ دلائے کے خیمے تک 72 قدماں دا سفر ہے اگر یہ سفر کرنا میرے حسین نے وہ جوان پتر دا لاش چک کے 72 قدم کیے اگے حسین علی اکبر لے کھلا علی اکبر دی آنکھاں بند ہویاں حسین کہنے بیٹا خیمے نیڑے آ گئے اکھاں کھول لے علی اکبر اکھاں کھولیاں نے ابا جی میرا دل ڈبدا پیا میرے سینے وچ برچھی لگی حسین 56 سالاں دا پتا پیو جوان پتر دے سینے وچ برچھی کٹن لگا برچھی نکلی نہیں بابا میرا دل ڈبدا علی اکبر دی اکھاں بند ہوئیاں بابا فرماندے نے علی اکبر میرا پتر اکھاں کھولنا میرا پترا تیرا پھپھی زینب اجیب دی پئی ہے تیری پھپھی انتظار کردی ہوئی ہے سامنے گرام حضرت زینب آگے ہوئی نے اپنے ویر کو اپنے بھتیجے علی اکبر اپنی گود وچ لیا حضرت زینب کہنیاں نے وفادار بھتیجا بول وفادار بھتیجا بول میں چولا زنجیر تیری علی اکبر مینوں اپنے پتر نوں یاد رہے علی اکبر مینوں بھول جانا مینوں محمد بھول جانا علی اکبر میرا اپنے پتر نے یاد رہے مینوں علی اکبر بھولنی نہیں دسدی سامنے کرام امام حسین گھوڑے تے سوار ہوئے فرماندے نے گھوڑیا ٹر میں کلا علی دا شیر رہ گیا میرا علی
اصغر علی اکبر بھی قربان ہو گیا گھوڑے گھوڑا ٹرتا نہیں حسین فرماتے ہیں گھوڑیا مینوں سارے چھڈ کے ٹر گئے گھوڑیا ہن تو بھی میرا ساتھ گھوڑیا تو بھی مینوں چھڈ کے جا لگے گھوڑا زبانی حال دے نال کہندا ہے میرے مولا ذرا تھلو دے ذرا تھلو دے ویکھو حسین نے جدوں گھوڑے دے تھلو ویکھیا نندی سکینہ گھوڑے دے قدماں نوں پکڑیا اج تو جان لگے تینوں پتہ ہوے میں واپس نہیں آنا کوئی نہیں میں دیاں نوں چھڈ کے جا رہا میں اپنے گھر والے نوں چھڈ کے جا رہا میں گھوڑیا نندی سکینہ کہندی ہے میں گھوڑیا نہ جائیں گھوڑیا نہ جائیں میرا علی اصغر مر گیا میرا علی اکبر ٹر گیا میں گھوڑیا نہ جائیں کلا میرا پیو میرا ابو کلا ہی تے رہ گیا حضرت زینب نے سکینہ نے اٹھایا فرمایا میری بہن پردے دا خیال رکھی تو آل رسول کی شہزادی ہے پردے دا خیال رکھی میرا بھائی حضرت سکینہ کہندیاں ہونیاں جدی عاشق نے سانوں چھڈ چلیا ایتھے کون میرا غمخوار روندی رواں گی علی اصغر نوں یاد کر کے میں کنے نال کراں گی پیار بابا بعد مرن دے چکرے وجدے تو تے چنگائی چلیا حضرت امام حسین یزیدیاں نے تاجر تے موڑے دی طرح قتل کردے پے سامنے قیامت دی رات دی بارش ہوئی ایک تیر پیشانی تے لگا جڑی پیشانی آمینہ دا لال چمدا سی جڑی پیشانی فاطمہ چمدی سی جڑی پیشانی علی چمدا سی اس پیشانی دے تیر لگا حسین گھوڑے تو تھلے آئے سکینہ کہندی ہے پھوپھی مینوں ابو نظر لیا نہیں پھوپھی مینوں ابو نظر لیا حضرت زینب کہندیاں نے سکینہ تیرا ابو سجدہ کردا پیا جدوں نیزے دی نوک تے حسین دا سر چڑھیا سر تن تو جدا آیا نیزے دی نوک تے چڑھیا میں آخری جملہ دے کے گل ختم کراں حضرت سکینہ کہندیاں نے پھوپھی سارے جڑے سجدہ کردے نے اپنا سر لے کے اٹھدے نے پھوپھی میرے ابے دا سر پھوپھی میرے ابے دا سر نظر نہیں آ رہا حضرت زینب کہندیاں نے سکینہ تیرے ابے نے سجدہ بے مثال حضرت امام حسین نے سر کٹیا کے نیزے دے آپ دی زبان جاری ہویا حسین نے پیغام
کہ سر کٹ بھی جاوے تو نماز نہ چھڑیا جائے حسینیوں نماز چھڑنا حسین کا کم نہیں سر دے دے لوگ دے زبان دی جاری ہویا سبحان ربی جس نے حق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب دے خدا کر دیا اس حسین ابن حیدر پہ مصطفیٰ مجھ سے وعلى آل سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا رب مصطفیٰ تیرے محبوب قادر محبوب کے اہل بیت پاک کا ذکر اذکار ہے مولا اپنے پاک آمین مولا شہدائے کربلا کا صدقہ اتنے حاضر کے ساتھ حاضری قبول منظور یا علیت ہوتی جوانی کا صدقہ معصوم صدقی مسعودی کا صدقہ مولا کربلا دے شہید کاری کا صدقہ جن عزیزوں نے دور دراز کو اس کارے کہے کہ میرے سب کی حاضری قبول منظور الہ العالمین خصوصی طور سے دعا ہے مولا جنہ عزیزاں دوستاں مائیاں بہناں عزیزاں نے دعا سے کہ مولا تو سمیع و بصیر مولا زہرا پاک دے نال صدقے ہر دی دعا قبول منظور مولا کوئی بھی دکھیوں کے دکھ دور فرقا مولا کوئی پریشانی دور فرقا میرے اللہ معصوم اصغر کی شہادت کا صدقے جو بے اولاد ہے اس کو اولاد عطا فرما میرے اللہ اپنے محبوب کا صدقے ساڈے ملک پاکستان کی رحمت عطا فرما مولا اپنے محبوب کا صدقے محبوب دے اہل بیت کا صدقے ساڈے سکاؤں مسجد سے کروڑ رحمت عطا فرما مولا خصوصی دعا ہے جتنے حاضر نے جتنے بھی حاضر نے جتنے جتھو کو چال کے آئے ذکر اہل بیت آسان مولا صاحب کی حاضری قبول مولا اس دنیا میں جبا انشاءاللہ ہمارے ایمان وصلی اللہ تعالیٰ علیہ رسول خیر خلق محمد وآلہ وصحابہ اجمعین برحمت سارے عزیزان